تیرے قربان پیارے محمد تیرے قربان پیارے محمد گر رہا ہوں مجھے بھی سنبھالو تیرے قربان پیارے محمد گر رہا ہوں ترجمة
اواس
قسمیں ذات میر محمد مدا باجو تے سب کل امالاں دا مک جانا اتباع رسول لئی ہے لازم جتھے رکے رسول تے مک جانا بخشش دائیو سبب ہے تیسا جتا تحیر نے لک جانا امبر ایس جہان دی شائنا دوئے در آلے محمد بیچ جو جانا امبر ایس جہان دی شائنا لو در آلے محمد جو جانا تیاج کے رسول نے بولو جس طرح وقالي كمبلي والي سرکار وفرد رقمي وقالي كمبلي والي سرکار وفرد رقمي وصار تنیاں دے سرکار وفرد رقمي وصار تنیاں دے سرکار وفرد رقمي We'll be right back.
دیوانا دیوانا